قال الله تبارك وتعالى في القرآن المجيد يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق فامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی یکتائی یکسوئی تنہائی تسبیحات تمجیدات تمہیدات اللہ سبحانہ وتعالی دی ذات واسطے درود و سلام امام الانبیاء امام المجاہدین رحمت للعالمین پیغمبر علیہ السلام دی ذات و بابرکات واسطے رحمت اور بخشش دی دعا آل رسول اہل بیت اولیاء کرام بزرگان دین محدثین کرام علیہ اجمعین واسطے حضرات محترم دین اسلام نے اپنے پیروکاراں وانوں اپنے منن والیاں طہارت تے پابند کیتا ہے اور اگر اسی سلف صالحین محدثین عالمہ دین اولیاء کرام انہاں دیاں لکھیاں ہوئیاں کتب احادیث نو پڑھیے احادیث دا مطالعہ کریے تو سلف صالحین دی زندگی تو بھی سانو اے سمجھ لگدی ہے انہاں دے انداز تو بھی یہ مسئلہ سمجھ اندر آندا ہے کہ انہاں اپنی ہر حدیث دی کتاب نو سلف صالحین نے کتاب الطہارہ تو شروع کیتا ہے یعنی صفائی ستھرائی پاکیزگی تو شروع کیتا ہے اور جیڑا بھی کوئی بندہ نیا اسلام اندر داخل بھی ہوئے مسلمان بھی ہوئے کلمہ پڑھے انہوں بھی سب تو پہلا درس یہ دیتا جاندہ ہے کلمہ بعد اندر پڑھایا جاندہ ہے پہلا صفائی ستھرائی دا حکم دیتا جاندہ ہے صفائی ستھرائی دی تلقین کیتی جاندی ہے انہوں غسل کرایا جاندہ ہے غسل کران تو بعد
وضو کروایا جاتا ہے، وضو تو بعد پھر انہوں کلمہ پڑھایا جاتا ہے، پھر اسلام اندر انہوں داخل کیتا جاتا ہے۔ اور نبی پاک علیہ السلام دی سیرت نو اگر پڑھیے تو نبی پاک علیہ السلام نے بھی اپنے صحابہ نو، اپنے امتیاں نو سب تو پہلا درس صفائی ستھرائی پاکیزگی اور طہارت دا ہی دیتا ہے۔ اور نبی علیہ السلام نے ہر مسئلے دی الگ الگ طہارت صفائی ستھرائی بیان کیتی ہے۔ مثال دے طور تے اللہ دے گھرانو پاک صاف رکھن دے بارے اللہ رب العالمین نے فرمایا ان طہر بیتی للطائفین والعاکفین والرکع السجود۔ اللہ دے گھرانو مساجد نو رکوع کرنے والے واسطے، سجدہ کرنے والے واسطے، اعتکاف کرنے والے واسطے پاک اور صاف رکھو۔ مسجداں نو صاف کرن دا الگ نبی اللہ رب العالمین نے حکم دیتا ہے، اور کپڑیاں دی صفائی ستھرائی دا اللہ تعالیٰ نے الگ حکم دیتا ہے۔ پہلی وحی اقرأ بسم ربک الذی خلق نازل ہوئی، اور دوسری وحی دے اندر اللہ رب العالمین نے صفائی ستھرائی دا حکم دیتا، فرمایا وَثِيَابَكَ فَطَهِّرْ وَالرُّجْزَ فَاهْجُرْ۔ اے میرے محبوب پیغمبر اپنے کپڑیاں نو پاک اور صاف رکھو، اور نجس گندگی تو اپنے آپ نو دور رکھو۔ حضرات محترم، اسی طرح کھان پین دیاں چیزاں نو بھی صاف اور ستھرا طیب اور طاہر رکھن دا، کھان پین دا اللہ رب العالمین نے حکم دیتا، فرمایا یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا۔ اے لوگو، اس جگہ تے اللہ رب العالمین نے پوری انسانیت نو آواز دیتی ہے، یا ایھا الناس، اے لوگو پاکیزہ چیزاں کھاؤ، صاف اور ستھری چیزاں کھاؤ، صاف اور ستھری چیزاں پیو، طیب اور طاہر چیزاں استعمال کرو۔ اور اسی طرح برتنہ دی صفائی ستھرائی دے بارے نبی پاک علیہ السلام نے الگ طہارت بیان فرمایا اگر کسی برتن نو کتا منہ لگا جائے، انہوں 7 دفعہ واش کرو، 7 دفعہ انہوں دھوو، 7 دفعہ انہوں صاف کرو۔ اور اسی طرح نبی علیہ السلام نے فرمایا الطہور شطر الایمان، صفائی نصف ایمان ہے، یعنی ادھا ایمان پورا اسلام پورا دین ہے، اور ادھا اسلام ادھا دین صرف صفائی ہے، یعنی صفائی ستھرائی پاکیزگی طہارت دی اسلام اندر اتنی زیادہ اہمیت اور قدر و قیمت ہے۔ اور انسان دی صفائی ستھرائی 2 قسم دی ہو سکتی ہے۔ پہلی قسم طہارت دی صفائی ستھرائی اور پاکیزگی دی، انہوں کہنے نے طہارت باطنی، یعنی بطن دی طہارت، اندر دی طہارت، اپنے آپ اندرو شرک، بدعت، حسد، کینہ، بغض، اللہ اور اللہ دے رسول دی نافرمانی، بدعات، خرافات تو اپنے آپ بچا کے رکھنا، یہ اندر دی صفائی ہے۔ جتنے بھی گناہ اور جرائم نے، انہاں گناہاں تو انہاں جرائم تو اپنے جسم اندر صاف اور پاک رکھنا، انہوں طہارت باطنی کہندے نے، بطن دی طہارت۔ اور دوسری قسم طہارت ظاہری، یعنی جسم دے اوپر اگر کوئی چیز لگی ہے، پلید چیز، حرام چیز کوئی لگی ہے، تو انہوں بھی صاف کرنا، ان دی بھی صفائی ستھرائی کرنا، انہوں طہارت ظاہری کہندے نے، یعنی اندروں بھی صفائی کرنا، حسد، بغض، کینہ اور گناہاں تو، اور اوپروں بھی اپنے جسم دی صفائی ستھرائی رکھنا، دونوں قسم دی طہارت رکھنا۔ اور اللہ رب العالمین دے
बारगाह आलिया दे अंदर मैं दुआ करना वा, या अल्लाह सानू ज़ाहरी तहारत भी अपनाने दी तौफीक अता फरमाए और बातनी सफाई सुथराई भी सानू अपनाने दी तौफीक अता फरमाए। आओ हजरात मुहतरम, गुज़श्ता जुमातुल मुबारक मैं तुहाडे सामने अजान दी फजीलत बयान कीती सी। नमाज वास्ते दो सब तो बड़े अहम काम असी करने आ। नमाज दी तैयारी वास्ते सब तो मेन दो काम करने आ। सब तो पहला अजान दे के लोगों को जमा करने आ। अजान देन तो बाद नमाज वास्ते दूसरा काम वजू करीदा है, तहारत हासिल करी दी है। वजू करन तो बाद फिर बंदा आके अल्लाह ताला दे सामने खड़ा होता है। आओ हजरात मुहतरम, अज दे जुमातुल मुबारक दे अंदर मैं तुहाडे सामने वजू दे फज़ाइल और वजू दा तरीका बयान करांगा। दुआ है कि अल्लाह रब्बुल आलमीन मैनू कमा हक हो बयान करन दी तौफीक अता फरमाए। आओ अल्लाह दे कुरान ते गौर कर दे जाना। मेरे और तो साद पीर मुर्शद इमामुल अंबिया अलैहिमुस्सलातु वस्सलाम दे सीना तर पे नाज़िल होने वाला अल्लाह दा कुरान बयान फरमा रहे आए। फरमाया या अय्युहल्लज़ीना आमनू इज़ा कुंतुम इलस्सलाति फग़सिलू वुजूहकुम व अयदियकुम इलल मराफ़िक़ि वम्सहू बिरुऊसिकुम व अर्जुलकुम इलल कअबैन। अल्लाह रब्बुल आलमीन फरमा रहे ने या अय्युहल्लज़ीना आमनू। इस आयत अंदर अल्लाह ताला ने वज़ू दा शॉर्टकट तरीका बयान किया और तफसीलन वज़ू दा तरीका अगे जाके मैं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस अंदर बयान करांगा। आयत दे तर्जुमे ते गौर करना। फरमाया या अय्युहल्लज़ीना आमनू, ऐ ईमान वाले हो, जिदों भी अल्लाह रब्बुल आलमीन मोमना नू आवाज देन, मोमना नू मुखातब करन, ए वाले जुमले बोलन आमनू, फिर पता ए चलदा है कि अल्लाह ताला मोमना नू किसे अहम कम दा हुक्म देन लगे ने, किसे फजीलत वाले कम दा हुक्म देन लगे ने। फरमाया या अय्युहल्लज़ीना आमनू, ए ईमान वाले हो। अल्लाह जी किस बात का हुक्म है? फरमाया इज़ा कुंतुम इलस्सलाति, जदों तुसी नमाज का इरादा करो ना, नमाज वास्ते खड़े हो ना, नमाज की नीयत करो ना। फरमाया फग़सिलू वुजूहकुम, अपने चेहरिਆਂ ਨੂੰ धो लेना है। फरमाया के वुजूहकुम व अयदियकुम इलल मराफ़िक़ि, और अपने हत्थां कोनियां तक धो लेना है। और अगे फरमाया वम्सहू बिरुऊसिकुम, और अपने सर दा मसा कर लेना है। व अर्जुलकुम इलल कअबैन, और अपने कदमां नू टखनियां तक धो लेना है, उन्हां दा गसल कर लेना है। आओ हजरात मुहतरम, ए ते आयत दा सादा जिहा तर्जमा सी ना। हुण इस आयत तो पहला मसला ए समझ अंदर आया कि इस आयत अंदर अल्लाह ताला ने इशारा तन वज़ू दा तरीका बयान कीता है। और उन्हां लोगां ते आयत मुंह ते तमाचा है जड़े लोग कहंदे ने कि
سارا کچھ قرآن اندر ہے. حدیث حجت نہیں, صرف قرآن ہی حجت ہے. انہاں لوگاں نو منکرین نے حدیث کہا جاندا ہے, ایسی جماعت جڑے نبی دی حدیث نو نہیں مندے, حدیث تے ایمان لے کے نہیں آندے, صرف قرآن تے ایمان لے آندے نے, قرآن نو ہی صرف اسلام تے شریعت مندے نے. ایسے لوگاں واسطے ایک بہت بڑی دلیل ہے. اگر وضو دا طریقہ قرآن اندروں لیا جائے نا, پھر حضورا طریقہ ہے نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث نے سائد دنال ملایا جائے نا, پھر وضو دا طریقہ بالکل واضح سمجھ دے اندر آندا ہے. پتہ چلیا اے آیت منکرین نے حدیث واسطے بہت بڑے انہاں دے منہ دے تماچائے. آؤ حضرات محترم, اس آیت اندر دوسرا مسئلہ اللہ رب العالمین نے تیمم دا بیان فرمایا ہے. فرمایا وَإِن كُنتُم مَّرْضَىٰ أَوْ عَلَىٰ سَفَرٍ أَوْ جَاءَ أَحَدٌ مِّنكُم مِّنَ الْغَائِطِ أَوْ لَامَسْتُمُ النِّسَاءَ. فرمایا اگر تسی سفر تے ہو یا تسی بیمار ہو یا تسی اپنی بیویاں دے نال ملاقات کیتی ہے تے فرمایا تہانوں پانی نہیں مل رہا, پھر تیمم کر لو, پاک مٹی دے نال تیمم کر لو. فرمایا پانی نہ ملے, تسی سفر تے ہو یا بیمار ہو یا اپنی بیویاں دے نال ملاقات کیتی ہے, پھر پانی دا قائم مقام مٹی ہے, مٹی دے نال تیمم کرو, مٹی دے نال طہارت حاصل کرو, مٹی دے نال وضو کرو, مٹی دے نال غسل کرو. طریقہ کی ہے تیمم کرن دا؟ وضو دا طریقہ اور تیمم دا طریقہ, وضو دے فضائل بیان کرن تو بعد آخر اندر میں یہ دونوں طریقے بیان کرا گا. آؤ ہن وضو دے فضائل نوٹ کر لو. وضو کرن دے با وضو رہن دے کی فضائل نے. پہلی فضیلت میرے اور تصرف مرشد امام الانبیاء علیہم الصلاۃ والسلام نے فرمایا مفتاح الصلاۃ طہور. آقا فرماندے ہیں جنت دی چابی نماز ہے, ایویں نماز دی چابی فرمایا وضو ہے. جڑا بندہ وضو کردا ہے انہیں نماز نو چابی لگا لئی ہے, تے جن نے نماز پڑھ لئی ہے انہیں جنت دی چابی نو آن کر لیا, جنت دا تالا کھول لے آئے. اللہ اکبر اللہ اللہ. اور دوسری حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ویل للعقاب من النار اسبغ الوضوء. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جڑا بندہ اچھے طریقے دے نال وضو نہ کرے نا, ایسے بندے واسطے ہلاکت ہے, ایسے بندے دا ستیہ ناس ہو جائے, ایسا بندہ تباہ و برباد ہو جائے, ایسا بندہ ہلاک ہو جائے. اور ایسے بندے واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دوسری سزا کی بیان فرمائی. فرمایا وضو والے جتنے اعضاء خشک ہو جائے جان گے نا, جتنے اعضاء خشک رہ جان گے نا, کل قیامت والے دن ان اعضاء نو جہنم اندر جلایا جائے گا, آگ دا عذاب دیتا جائے گا. اللہ اکبر اللہ اللہ کی پتہ چلیا کہ وضو نماز دی چابی ہے. دوسری فضیلت وضو کرنا ہے, اس بغل وضو اچھے طریقے دے نال وضو کرنا ہے. اگر جلدی دے نال وضو کرا گے تے تو سزاواں نبی پاک نے بیان کیتیاں نے, جہنم اندر اس جسم نو جلایا جائے گا. نبی پاک نے اس بندے واسطے بد دعا کیتی ہے. آپ وضو دی اہمیت فضیلت اس حدیث تو بھی تو اندازہ لگا لا. حضرت عروہ بن مسعود ثقفی نے جب اسلام قبول نہیں کیتا, ثقف علاقے دا بادشاہ تے چودھری ہے, مدینے آیا ہے مسلمانہ دے حالات چیک کرن واسطے, مدینے آیا ہے مسلمانہ نو دیکھن واسطے کہ مسلمانہ دی عبادات تے طریقہ کار تے رہن سہن کیے. مدینے آیا پیا کر کے دیکھدا ہے محمد دے یار محمد دے وضو والے پانی دے قطرات بھی زمین
تے نہیں گرن دیندے نبی پاک وضو کردے نے صحابہ وضو دے قطرات اٹھا اٹھا کر کے اپنے جسمات تے مل رہے نے کسے شاعر نے اس حدیث دا ترجمہ اپنی زبان دے اندر کیتا ہے جا عروہ سقفی قریشان کہہ دے جا عروہ سقفی قریشان کہہ دے میں شاہاں دے شاہی درباران ڈٹھا وضو قطر گرن پج پج کے پکڑن میں نبی دے صحابان ڈٹھا اللہ اکبر اللہ اللہ تے عروہ بن مسعود ثقفی نے چودھری نے نمبردار نے وڈیرے نے طریقہ دیکھے آئے کہ صحابہ نبی دے پانی وضو والے قطرات نال اتنی محبت کر دینے تے طریقہ تے انداز وضو والا دیکھ کر کے عروہ بن مسعود ثقفی نے کلمہ پڑھ لیا تے اسلام دا لبادہ اوڑھ لیا اے ہے وضو دی برکت اے ہے وضو دی اہمیت صرف وضو دا طریقہ ہی دیکھئے تے غیر مسلم نے کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا ہے آؤ وضو دی تیسری فضیلت نوٹ کرتے جانا نبی پاک علیہ السلام نے فرمایا ان امتی یاتون یوم القیامت غرم محجلین من اثر الوضوء نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت کا دن ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا ہر بندہ پسینے اندر شرابور ہوئے گا ہر بندہ اپنے اپنی گناہاں دے اندھیرے دے دلدل دے اندر ہوئے گا تے فرمایا جڑا بندہ با وضو رہنے والا ان دے وضو والے اعضاء چمک رہے ہونگے دمک رہے ہونگے ٹمٹما رہے ہونگے وضو دے اعضاء ان دے سامنے روشنی پھیلا رہے ہونگے وا سبحان اللہ وضو دی چوٹی فضیلت نبی پاک علیہ السلام نے بیان فرمائی فرمایا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے تبلغ الحلیت من المؤمن حیث یبلغ الوضوء نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جڑا بندہ باوضو رہندا ہے انہوں زیور پہنایا جائے گا انہوں سونے تے چاندنی دے وضو والے اعضاء تے کنگن پہنائے جان گے وا سبحان اللہ باوضو رہن والے بندے نو سونے تے چاندی دے زیورات نال راستہ کیتا جائے گا اللہ اکبر اللہ اللہ پنجویں فضیلت نبی چھویں فضیلت نبی پاک علیہ السلام نے بیان فرمائی حضرت عبداللہ ابن سنابعی بیان فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا اذا توضع العبد عبد المؤمن فمزمز خرجت الخطایا من فیہ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ وضو کردا ہے تے وضو اچھے طریقے دے نال کردا ہے انہیں اپنے ہاتھ دھوتے نے ہتھاں دے گناہ اللہ رب العالمین معاف فرما دین کہ اے جے وضو دی فضیلت نوٹ کرتے جانا وضو دے نال بندہ اپنی صفائی بھی کر رہا ہے تے اپنے زندگی دے دن دے اندر جتنے گناہ نے وہ بھی معاف کروا رہا ہے فرمایا بندے نے اپنے ہاتھ دھوتے اللہ تعالیٰ نے ہاتھ دے گناہ معاف فرما دیتے بندے نے پانی دا چلو لے آئے تے اپنے چہرے تے اپنے پانی دا چلو لے آئے تے اپنے منہ دے اندر ڈالے آئے تے اللہ تعالیٰ نے زبان دے گناہ معاف فرما دیتے نے پھر بندے نے پانی دا چلو لے آئے اپنے چہرے تے ڈالے آئے آنکھ دے اندر جتنے گناہ ہو گئے نے اللہ تعالیٰ نے معاف فرما دیتے نے پھر بندے نے اپنے نینے بازو توتے نے ہاتھ دے اندر جتنے بھی غلطیاں ہو گئے اللہ تعالیٰ نے معاف فرما دیتی نے پھر بندے نے مسا کیتا ہے مسا کرن تو بعد کان اندر بھی مسا کیتا ہے کان دے اندر جو بھی کوئی غلط باتاں سنیاں نے اللہ تعالیٰ نے وہ گناہ معاف فرما دیتے نے پھر اپنے قدم دھوتے نے قدم دھون تو بعد پیر دھون تو بعد اللہ تعالیٰ نے نو گناہاں تو صاف تے شفاف کر چھڈیا ہے وا سبحان اللہ حضرات محترم اے تے
نماز پڑھن دے نال اللہ تعالی نے اس بندے نو وضو کرن دے نال اللہ تعالی نے اس بندے نو گناہاں تو صاف اور شفاف کر دیتا ہے۔ تے پھر جدو وضو تو بعد نے نماز پڑھنی ہے، نماز دے واسطے زائد ثواب لکھیا جائے گا، نفل ثواب لکھیا جائے گا۔ وضو دے نال نے اپنے سارے گناہ معاف فرما لینے۔ فرمایا فمزمزہ کلی کیتی کلی منہ دے گناہ معاف، چہرہ دھوتا ہے چہرے دے گناہ معاف، ہاتھ دھوتے نے ہاتھ دے گناہ معاف، پیر دھوتے نے پیر دے گناہ معاف، بندہ صاف تے شفاف ہو گیا ہے۔ دو فائدے ہوئے نے، اپنی پاکی بھی حاصل کر لیے اور اپنے گناہ بھی معاف کروا لینے۔ واہ سبحان اللہ۔ آؤ حضرات محترم، اگلی فضیلت کی ہے وضو کرن دی۔ حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے ما من مسلم یتوضأ فیحسن وضوءه ثم یقوم فیصلی رکعتین۔ حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا یتوضأ فیحسن الوضوء، جڑا بندہ اچھے طریقے دے نال وضو کردا ہے، وضو کرن تو بعد وہ بندہ دو نفل ادا کردا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اس بندے تے اللہ رب العالمین جنت نو واجب کر دیں گے، جنت نو فرض کر دیں گے۔ وا سبحان اللہ سبحان اللہ۔ اور آؤ اس حدیث نال ایک اور ملتی جلدی حدیث بھی سن لو تاکہ مطلب سمجھ اندر آ جائے تے وضو دی فضیلت اہمیت سمجھ اندر آ جائے۔ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر معراج دی رات گئے نے جبریل نال نے، میرے پیغمبر علیہ السلام نو کئی چیزاں دکھائیاں گئیاں۔ میرے پیغمبر نے جبریل دے کلو معراج دی رات کئی سوالات کیتے نے، انہاں سوالات دے اندر ایک سوال میرے پیغمبر نے بھی کیتا ہے کہ میرے پیغمبر معراج دا ستاں سمانہ دی سیر کر رہے نے تے درمیانے سیر اچانک قدماں دے چلن دی آواز آئی ہے۔ آقا فرماندے نے جبریل اے کس چیز کس بندے دی جنت اندر چلن دی آواز آ رہی ہے؟ تے حضرت جبریل امین فرماندے نے آقا سونیا اے تہاڈے صحابی حضرت بلال رضی اللہ تعالی عنہ دے چلن دی آواز آ رہی ہے۔ تے آقا علیہ السلام معراج تو واپس آئے نے، آ کر کے میرے پیغمبر فرماندے نے بلال میں معراج دی رات جنت دے اندر دیکھے آئے، تیرے قدماں دی آہٹ تیرے قدماں دی آواز مینوں سنائی دیتی گئی ہے۔ بلال دسنا تو کیڑا عمل کرنا ہے جس عمل دی وجہ تو تیرے جنت اندر قدماں دی آواز پہنچی ہے؟ تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے کوئی لمبا چوڑا وظیفہ تے کوئی لمبی چوڑی عبادت دا ذکر نہیں کیتا۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آقا سونیا جدو بھی میں با وضو ہو جاوانا یعنی میرا وضو ٹٹ جائے نا، میں ہر حال اندر وضو دی حالت اندر رہنا وا تے وضو کر کے تے میں دو نفل پڑھنا وا۔ صرف وضو تے اس نفل دی برکت دے نال اللہ رب العالمین نے اے مینوں شان تے مقام تے عزت تے فضیلت عطا کیتی ہے۔ وا سبحان اللہ۔ حضرت بلال ہے غلام نے، آپ بھی غلام، باپ بھی غلام، ماں بھی غلام، کالے رنگ دے نے حبشی نے تے جناب وضو دی برکت دے نال انہاں دے قدماں دے چلن دا کھڑاک میرے پیغمبر نے جنت دے اندر سنیا ہے۔ وا سبحان اللہ۔ آؤ حضرات محترم اگلی فضیلت وضو دی کی نبی علیہ السلام نے بیان فرمائی ہے۔ آقا فرماتے نے جڑا بندہ فیتوضأ فیحسن الوضوء، اچھے طریقے دے نال وضو کرے، وضو کرن تو بعد میرے پیغمبر فرماتے نے دعا پڑھے اللہم اجعلنی من التوابین
وجعلنی من المتطہرین. یا دوسری دعائیں پڑھے اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. ان دونوں دعاواں دے اندر جڑی مرضی بندہ دعا پڑھے وضو کرن تو بعد تے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ رب العالمین اس وضو کرنے والے بندے واسطے جنت دے 8 دروازے کھول دیں گے. واہ سبحان اللہ، کتنی زیادہ فضیلت ہے. صرف وضو دی برکت دے نال ایک چھوٹی جی ننی جی دعا پڑھن دے نال نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنت دے 8 دروازے کھول دیتے جان گے. جس مرضی دروازے تو جنت اندر یہ بندہ داخل ہو جائے گا. اور ایک جڑی اسی غلطی کرنے وہ بھی نوٹ کر لو، وضو کرن تو بعد جدو اسی دعا پڑھنے ہیں نا تو دعا پڑھن لگا اسی اپنا ہاتھ دی انگلی بھی کھڑی کرنے ہیں اور چہرہ بھی آسمان دی طرف کرنے ہیں. یہ طریقہ نبی علیہ الصلوۃ والسلام تو ثابت کوئی نہیں جے، یہ اسی اپنے کلو بنایا ہے. ہاتھ دی انگلی کھڑی کرنا اور چہرہ آسمان دی طرف وضو کر کے اٹھانا یہ نہ قرآن تو مسئلہ ثابت ہے، نہ نبی علیہ الصلوۃ والسلام تو مسئلہ ثابت ہے، نہ نبی دے صحابہ تو، نہ سلف صالحین تو. یہ پتہ نہیں کنے اپنے کلو بنا لے، طریقہ ٹھیک نہیں جے. صرف وضو کرن تو بعد یہ ننی جی چھوٹی جی دعا پڑھنی ہے تے جنت دے 8 دروازے تیرے واسطے کھول دیتے جان گے. کتنی زیادہ فضیلت اور کتنا بڑا پروٹوکول نبی علیہ الصلوۃ والسلام ایک وضو کرنے والے بندے نو عطا کر رہے ہیں. آؤ حضرات محترم، اگلی فضیلت وضو کرن دی، با وضو رہن دی، وضو دی حالت اندر رہن دی اگلی فضیلت. میرے اور تو صدر پیر و مرشد امام الانبیاء علیہم الصلوۃ والسلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن قبرستان اندر گئے نے تے میرے پیغمبر نے یہ دعا پڑھی السلام علیکم یا اہل الدیار من المؤمنین والمسلمین وإنا انشاءاللہ بكم للاحقون یرحم اللہ المستقدمین والمستاخرین نسأل اللہ لنا ولکم العافیت. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دعا پڑھی قبرستان اندر جا کے السلام علیکم اے قبر والے اے بستی والے تہانوں اللہ تعالی سلامت رکھے، عذاب قبر تو سلامت رکھے، قبر دیاں ہولناکیاں تو اللہ تعالی تہانوں سلامت رکھے. من المؤمنین والمسلمین جتنے بھی مسلمان مومن تے مرد تھے لیٹے ہو وَإِنَّا إِنشَاءَ اللَّهُ بِكُمْ لَلَاحِقُونَ ان قریب اسی تہاڈے کول آن والے ہاں، تہاڈے نال ملاقات ہون والی ہے. یرحم اللہ المستقدمین اللہ تعالی تہاڈے تے رحم کرے، والمستاخرین جڑے پچھلے تے اگلے سارے ہیں تے اللہ تعالی رحم تے کرم فرمائے. نسأل اللہ لنا ولکم العافیت. اور میں اللہ رب العالمین دے کول تہاڈی عافیت واسطے دعا کرنا اللہ تعالی تانوں معاف فرمائے، تہاڈے تے رحم تے کرم فرمائے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے قبرستان اندر جا کر کے دعا پڑھی ہے تے دعا پڑھن تو بعد میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام صحابہ دے نال مخاطب ہوئے نے. آقا فرماندے نے میرے صحابیوں میں ان قریب میرا دل چاہتا ہے کہ میں اپنے بھائیوں دے نال ملاقات کرا، لیکن میرے بھائی اس وقت نہیں ہوں گے، میں نہیں ہوگا گا. صحابہ فرماندے نے آقا سونیا کیا سی تواڈے بھائی نہیں؟ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابیوں نہیں، تسی تے میرے صحابہ ہو، میرے بھائیوں نے جدوں میں دنیا چھوڑ کر کے چلے جاواں گا تو میرے تو بعد جڑے لوگ آن گے نا وہ میرے بھائی نے. تو صحابہ پھر سوال کردے نے محبوب جدوں جو تواڈے تو بعد
اندر آن والے مسلمان تواڈے کلمہ پڑھن والے تواڈے بھائی جڑے نے تے کل قیامت والے دن تسی انہاں نوں پھر کیویں پہچانو گے؟ دنیا اندر تے تسی انہاں نوں دیکھیا نہیں تے قیامت والے دن انہاں نوں کیویں پہچانو گے؟ نبی علیہ الصلوۃ والسلام نے بڑا پیارا جواب دیتا۔ آقا فرماندے میرے صحابیوں کل قیامت دا دن ہوئے گا خرم محجلین، میرے صحابیوں کالے رنگ دے اونٹ ہونا یا کالے رنگ دے گھوڑے ہونا، انہاں گھوڑیاں دے اندر ایک سفید رنگ دا گھوڑا ہوئے نا تے سفید رنگ دے گھوڑے نو بندہ بڑی جلدی مالک پہچان لوے گا۔ جی جی آقا سونیا تے نبی علیہ السلام نے فرمایا جدو ساری دنیا دے لوگ ہون گے تے انہاں اندر جڑے میرے امتی ہون گے نا، جڑے با وضو رہن والے ہون گے نا، وضو دی حالت اندر رہن والے ہون گے نا، انہاں دے وضو والے اعضاء چمک رہے ہون گے، دمک رہے ہون گے تے میں انہاں دے وضو والے اعضاء تو پہچان لواں گا اے میرے بھائی نے، اے میرے امتی نے، اے میرا کلمہ پڑھنے والے نے، اے وضو دے نال پیار کرنے والے نے۔ پتہ کی چلیا کل قیامت والے دن نبی پاک علیہ الصلوۃ والسلام اس بندے نو پہچانن گے جڑا وضو دے نال پیار کردا ہے، اون دے وضو والے اعضاء چمکن گے تے نبی پاک پہچان کر کے حوض کوثر تے لجا کر کے انہوں جام پلان گے، حوض کوثر دا پانی پلان گے۔ وا سبحان اللہ، دعا ہے کہ اللہ تعالی سانو بھی با وضو رہن دی توفیق عطا فرمائے۔ آؤ نہیں سمجھ لگی تے ایک اور وضو دی اہمیت دے بارے صحیح واقعہ بیان کر دیوا۔ صحیح واقعہ ہے، قرآن دنیا دے اندر افضل ترین کتاب ہے، اور قرآن تو بعد افضل ترین کتاب دیوبندیاں دے ہاں، بریلویاں دے ہاں، شیعہ دے ہاں اور اہل الحدیث دے ہاں، تمام مکاتب فکر دے ہاں، دنیا اندر قرآن تو بعد افضل ترین کتاب اگر کوئی ہے تو صحیح البخاری ہے۔ آؤ صحیح البخاری، امام بخاری نے جب صحیح البخاری لکھیے، صحیح البخاری دی حدیث نو لکھن تو پہلا امام بخاری نے 4 کمہ دا انتظام کیتا ہے، 4 کم کیتے نے، 4 کمہ دا جناب اہتمام کیتا ہے۔ کیڑے 4 کم کیتے نے؟ امام بخاری رحمہ اللہ الباری نے صحیح بخاری دی ہر حدیث لکھن تو پہلا غسل کیتا ہے، غسل کرن تو بعد امام بخاری نے وضو کیتا ہے، وضو کیتا ہے تے وضو کرن تو بعد تیسرا کم امام بخاری نے 2 نفل ادا کیتے نے، 2 نفل پڑھن تو بعد چوتھا کم امام بخاری نے ہاتھ اٹھا کر کے دعا کیتی ہے، اور دعا کرن تو بعد پھر امام بخاری نے صحیح بخاری دی حدیث لکھی ہے۔ تائیں تے وضو دی برکت دے نال، نفل دی برکت دے نال، طہارت دی برکت دے نال، دعا دی برکت دے نال، وضو دی اہمیت اور فضیلت دی وجہ تو امام بخاری دی بخاری نو اللہ تعالی نے 4 چاند لگا دیتے نے، عزت دے نال نواز دیتا ہے۔ پھر سلف صالحین تے ائمہ محدثین نے بخاری دوارے کی آئے، اصح الکتب بعد کتاب اللہ، قرآن تو بعد صحیح ترین اگر کوئی کتاب ہے تو امام بخاری دی صحیح البخاری کتاب ہے۔ ایک آدھی برکت ہے، ایک کس وجہ تو عزت ملی امام بخاری نو، وضو دا اہتمام کرن دی وجہ تو، طہارت کرن دی وجہ تو، نفل پڑھن دی وجہ تو، دعا کرن دی وجہ تو۔ آؤ اج اسی بھی جناب جڑا بھی کوئی کام کرنا ہوئے نا تے وضو کر کے کریے، اس نیت نال کریے کہ اسی طہارت حاصل کر کے کرنی ہے، وہ کام کرنا ہے، اللہ رب العالمین اس کام اندر خیر و برکات نازل فرمان گے۔ اور ویسے بھی بندہ وضو دی حالت اندر رہے، شیاطین اندر تے حملہ نہیں کر دے، جنات اندر تے حملہ نہیں کر دے، جادو اس بندے تے حملہ نہیں کرتا، بندہ ہر قسم دی ازمائش، مصیبت، جادو، نظر بد، ہر قسم تو بندہ محفوظ ہو جاتا ہے جڑا بندہ وضو کر کے اپنے کام دا آغاز کرے، اور ہمیشہ وضو دی حالت اندر ہی رہنا چاہیے۔ ایسے حضرات محترم وضو دے فضائل بے شمار نے، میں تہاڈے سامنے چند ایک بیان کیتے نے۔ وضو دی سب تو پہلی فضیلت ہے وضو نماز دی چابی ہے، وضو دی برکت نال عروہ بن مسعود ثقفی نے کلمہ پڑھیا۔ اور تیسری فضیلت وضو والے اعضاء کل قیامت والے دن چمک رہے ہوں گے۔ چوتھی فضیلت فرمایا وضو جڑا ہے مومن نو کل قیامت والے دن وضو والے اعضاء تے زیور پہنایا جائے گا۔ پنجویں فضیلت
فضیلت جڑا بندہ وضو والے آزاد ہوندا جائے گا اللہ تعالی گناہ معاف کردا جائے گا۔ چھویں فضیلت جڑا بندہ وضو دی حالت اندر رہندا ہے اللہ تعالی اس بندے تے جنت واجب کر دیندے نے۔ چھویں فضیلت جڑا بندہ وضو کر کے دعا کردا ہے وضو دی، نبی علیہ السلام نے فرمایا جنت دے ہتھوں دروازے اون دے واسطے کھول دتے جاندے نے۔ ستویں فضیلت با وضو رہن دی، وضو دی حالت اندر رہن دی۔ کل قیامت والے دن میرے پیغمبر علیہ السلام وضو دی حالت اندر رہن والے لوگوں نو پہچان لمن گے اور انہوں نے حوض کوثر دا پانی پلان گے۔ ستویں فضیلت با وضو رہن دی اے وے نبی علیہ السلام نے فرمایا او بندہ شیطانی حملے تو جنات تو مصیبتاں تو ازمائشاں تو بندہ محفوظ رہ جاندا ہے جڑا بندہ وضو دی حالت اندر رہندا ہے۔ آؤ حضرات محترم ایسی وضو دے جناب موٹے موٹے فضائل اور ہن وضو تے تیمم دا میں طریقہ بیان کر دوا اور نواقض وضو بیان کر دوا جڑے چیزاں وضو نو توڑ دیندیاں نے۔ آؤ توجہ کرتے جانا، وضو تے تسی ساری زندگی کرتے رہے ہو لیکن میں وضو دا طریقہ بیان کر دوا، اگر کسی دی کوئی غلطی کوئی کمی کوتاہی ہے تو اپنی درست کر لوے۔ حضرت عمران رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے وضو دا طریقہ سانو دسیا اور فرمایا بالکل عین اسی طرح ہی نبی پاک علیہ السلام نے وضو کیتا ہے۔ آؤ نبی علیہ السلام نے کس طریقے دے نال وضو کیتا ہے، وضو دے طریقے نو بیان کرن تو پہلا چند چیزاں میں تہاڈے سامنے رکھنا چاہنا جنہاں دا اسی بڑی سستی کرنے ہاں جناب غفلت کرنے ہاں۔ سب تو پہلا نیت کرنی ہے وضو دی۔ اج جناب اسی اکثر عبادات انج کرنے ہاں، رسمن عادتاً انج عبادات کیتی جانے ہاں، لیکن نہیں، ہر عبادت کرن تو پہلا دل اندر نیت کرنی ہے۔ نیت دے الفاظ نبی پاک علیہ السلام تو ثابت نہیں، وضو واسطے سب تو پہلا نیت کرنی ہے۔ نیت کرن تو بعد دوسرا کام بسم اللہ پڑھ کر کے وضو شروع کرنا ہے۔ جس بندے نے بسم اللہ نہ پڑھی نبی علیہ السلام نے فرمایا اس بندے دا وضو ہی نامکمل ہے۔ اور تیسرا کام وضو دے اندر ترتیب دا خیال رکھنا ہے، جس ترتیب دے نال نبی علیہ السلام نے وضو دا طریقہ دسیا اس ترتیب نال ہی وضو کرنا ہے۔ وضو دے آزاد ہون دے اندر ترتیب الٹ پلٹ نہیں کرنی، ترتیب اندر وضو کرنا ہے۔ اور چوتھی چیز دا خیال موالات دا خیال رکھنا ہے۔ موالات کنوں کہندے نے؟ مثال دے طور تے بندہ مسجد اندر وضو کر رہا ہے اور پانی ختم ہو گیا ہے، بندے دا گھر تھوڑا جا دور ہے، بندہ اپنے گھر بندے نے ادھا وضو کیتا ہے تے پانی ختم ہو گیا ہے، بندہ پھر اپنے گھر اندر جائے کیا جتنا وضو کر لے اس کو اگے سٹارٹ کرے گا یا کہ دوبارہ نئے سرے تو وضو کرے گا؟ نبی علیہ السلام نے فرمایا نئے سرے تو دوبارہ بندہ وضو شروع کرے گا۔ اس واسطے وضو اندر موالات دا بھی خیال رکھنا ہے، مسلسل وضو کرنا ہے، یہ نہیں تھوڑا جا ایتھے کر لیا تے پانی ختم ہو گیا باقی وضو دے جڑے ہزار ہے گئے وہ گھر اندر نہیں، بالکل نہیں، دوبارہ شروع تو وضو گھر اندر جا کے کرنا ہے۔ اور چوتھی چیز دا یہ خیال رکھنا ہے کہ وضو بھی بالکل جیڑا پانی استعمال کرنا ہے وہ وضو بالکل صاف اور شفاف ہوئے۔ آؤ ہن وضو دا طریقہ نوٹ کر لو۔ نبی علیہ السلام دے صحابی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی علیہ السلام پانی اپنے ہاتھ دونوں ہتھیلیاں نو دھوندے اور دونوں ہتھیلیاں دے درمیان اس طرح خلال کر دے، ہاتھ دھون تو بعد ایک چلو پانی لیندے، ادھا منہ اندر ڈال دے اور ادھا اپنے نک دے اندر ڈال دے، پھر اپنے دائیں ہاتھ دی اے شہادت والی انگلی اپنے منہ دے اندر پھیر دے، پھر پانی لیندے، پھر اپنے ادھا منہ اندر ڈال دے، ادھا نک اندر ڈال دے، اور پھر بائیں ہاتھ دی اے چھوٹی چیچی جڑی ہے اینو اپنے نک اندر ڈال دے، صاف کر دے اور نک نو جھاڑ دے۔ 3 دفعہ نبی علیہ السلام اس طریقہ دہران دے اور پھر نبی علیہ السلام چلو لیندے اور اپنے چہرے تے پانی ڈال دے، اچھی طرح مل دے، پھر دوبارہ چلو لیندے، پھر چہرے تے ڈال دے، تیسری دفعہ پھر چہرے تے ڈال دے اور پھر ایک چلو لے کے اپنے داڑھی دا اچھی طرح نبی علیہ السلام خلال کر دے۔ خلال کرن تو بعد پھر نبی علیہ السلام اپنے بازواں نو کونی سمیت دھوندے، دھون تو بعد پہلا دایاں بازو دھوندے، پھر نبی علیہ السلام بایاں بازو دھوندے، دونوں بازو دھون تو بعد پھر نبی علیہ السلام پانی لیندے، پانی لے کے جتھوں بندے دے بال شروع ہوندے نے، بال شروع ہون تو ایتھوں مسح شروع کر دے تے گدی تک لے جاندے، گدی تو پھر واپس جس جگہ تے شروع کیتا سی اس جگہ تے واپس اپنے ہتھیلیاں نو لٹاندے، اور پھر نبی علیہ السلام کنے دے مسے واسطے دوبارہ پانی لینا بھی ثابت ہے۔ انہاں
مسے والے پانی نال بھی کنا دا مسا کر لو پھر بھی درست ہے. پھر کنا دے جتنے بھی رستے نے ان دا اندر نبی علیہ الصلوۃ والسلام شہادت والی انگلی پھیر دے. پھر اپنی کن دی لو تو انگوٹھا جڑا ہے پچھلی جانب دی طرف کنا دی پچھلی سائڈ تو لٹا دیندے. اور حضرات محترم پھر نبی علیہ الصلوۃ والسلام اپنا دایاں پاؤں دھوندے اور انگلیاں دے اندر اچھی طرح خلال اپنی فنگر چھوٹی انگلی دے نال کر دے. پھر بایاں پاؤں نبی علیہ الصلوۃ والسلام دھوندے اور وضو کر کے نبی علیہ الصلوۃ والسلام آخر اندر دعا پڑھ دے اللہم اجعلنی من التوابین وجعلنی من المتطہرین. اور ایک اور بڑا اہم مسئلہ یاد کر لو کہ وضو والے اعضاء جڑے نے ایک دفعہ بھی دھونا نبی علیہ الصلوۃ والسلام تو ثابت ہے, دو دفعہ بھی دھونا ثابت ہے, 3 دفعہ بھی دھونا ثابت ہے. 3 دفعہ تو زائد نہیں دھو سکتے, کم تو کم 1 دفعہ, زیادہ تو زیادہ 3 دفعہ دھو سکتے. 3 دفعہ تو زیادہ دھونا جناب گناہ دے اندر آ جائے گا. اور ایسی وضو دا مختصر اور نبی علیہ الصلوۃ والسلام دا بتایا ہوا طریقہ. اور وضو اگر پانی نہ مل رہا ہے, نماز کا وقت ہو جائے, پھر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا پاک اور طیب اور طاہر مٹی دے نال تیمم کرنا ہے. اپنے دونوں ہتھیلیاں زمین تے مارنیاں نے, زمین تے مارن تو بعد انہوں نے جھاڑنا ہے, جھاڑ کے اپنا دایاں ہاتھ بائیں ہاتھ تے مارنا ہے اور بایاں ہاتھ اپنی دائیں ہتھیلی تے مارنا ہے. پھر اپنے دونوں ہاتھ چہرے تے مار لینے نے. یہ طریقہ نبی علیہ الصلوۃ والسلام نے تیمم دا بتایا ہے. ضربتم واحد, 1 دفعہ مارنا ہے زمین تے ہاتھ یا دیوار تے, دایاں ہاتھ بائیں تے اور بایاں دائیں تے, اور پھر چہرے تے مار لینا ہے. وضو اندر یہ مسئلہ بھی یاد کر لو, وضو اندر ترتیب ضروری ہے. جویں جویں اعضاء نبی علیہ الصلوۃ والسلام ترتیب نال دھون نال دسے نے انج دھونے نے. لیکن تیمم اندر نبی علیہ الصلوۃ والسلام نے ترتیب الٹ بھی ہو جائے تو کوئی گناہ نہیں, کوئی حرج نہیں. تیمم اندر پہلے چہرے تے ہاتھ مار لو, بعد اندر دونوں ہتھیلیاں دیاں پشتاں آپس اندر ملا لو, یا دونوں ہتھیلیاں دیاں پشتاں آپس اندر ملا لو اور چہرے تے بعد اندر مار لو. دونوں طریقے نبی پاک علیہ الصلوۃ والسلام تو ثابت نے. آؤ حضرات محترم, ہن آخری اہم مسئلہ کہ نواقض وضو, وضو نو توڑن والیاں کتنیاں چیزاں نے, وضو کناں چیزاں دے نال وضو ٹٹ جاندا ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اونٹ دا گوشت کھان دے نال وضو بندے دا ٹٹ جاندا ہے. اور دوسرا نواقض وضو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا, کچھ لوگ پوچھتے ہیں کہ اونٹ دا گوشت کھان دے نال وضو کیوں ٹٹدا ہے, اندر کی حکمت ہے؟ اللہ رب العالمین ہی بہتر جانتے ہیں. کیوں نبی علیہ الصلوۃ والسلام نے حکمت کوئی نہیں بیان کیتی. نبی علیہ الصلوۃ والسلام نے سانو دس دیتا ہے, نبی دا فرمان اسی سن لیا ہے کہ اونٹ دا گوشت دے نال وضو ٹٹ جاندا ہے. اسی نبی علیہ الصلوۃ والسلام دے دسے ہوئے مسئلے دے سانو اندر حکمت سمجھ آئے یا نہ آئے, اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمان تے عمل کرنا ہے. اونٹ دے گوشت دے نال وضو ٹٹ جاندا ہے. اور دوسرا نواقض وضو, وضو نو توڑن والی چیز وہ ہے مزی. جناب پیشاب دے قطرے بندے دے نکل آن, اون دے نال بھی وضو ٹٹ جاندا ہے. اور تیسرا نواقض وضو ہے مزی. جناب کوئی بندے نو شہوت آئی ہے, شہوت دی حالت اندر بندے دے پیشاب والے رستے دے اندر مزی خارج ہو گئی ہے, یعنی منی خارج, منی دا قطرہ نکل آیا ہے, پھر غسل نہیں بلکہ بندے دا وضو ٹٹ جائے گا. اور چوتھا نواقض وضو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اپنی شرمگاہ نو چھون دے نال بھی بندے دا وضو ٹٹ جاندا ہے. اگر بندے دے کپڑے حائل نے پھر بندے نے اپنی شرمگاہ نو چھویا ہے, پھر وضو نہیں ٹوٹے گا. اگر کپڑے حائل نہیں, بندہ غسل خانے اندر نہا رہا ہے, نہان تو بعد بندے نے وضو کیتا ہے, وضو کرن تو بعد بندے نے اپنی شرمگاہ نو ہاتھ لگا لیا ہے, پھر بندے دا وضو ٹٹ جائے گا. اور پنجواں نواقض وضو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ وضو کر کے آئے اور دیوار دے نال یا پلر دے نال یا کرسی دے نال کسی چیز دے نال بھی ٹیک لگا لوے, نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ٹیک لگا کر کے سون والے بندے دا بھی وضو ٹٹ جاندا ہے. وہ لیٹ کے سوویں یا ٹیک لگا کر کے سوویں. اور اگلا نواقض وضو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا بندے دے ہوا خارج ہو جائے پھر بھی بندے دا وضو ٹٹ جاندا ہے. اور آخری نواقض وضو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اپنے منہ دے اندر انگلی ڈال کر کے کہہ کرنے والے بندے دا بھی وضو ٹٹ جاندا ہے. دعا ہے کہ اللہ تعالی جو کچھ بیان کیتا ہے اللہ تعالی عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمد للہ رب العالمین.